بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ لکھاں کروڑاں درود سوہنے کملی والے آقا حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تے، آپ دی آل تے، آپ دے صحابہ تے۔ میرا ناں جی ڈاکٹر غضنفر بخاری ہے، پنجاب پاکستان توں آں۔ تسی دیکھ رہے ہو PhD Punjabi سٹوڈیو دا پروگرام درویش ٹاکس۔ پنجابی بولی، پنجابی دھرتی بڑی بھاگاں بختاں والی ہے، کیوں جو جدوں اسی پنجابی امبر تے جھاتی مارنے آں، پنجابی ادب دے امبر تے، سانوں اوتھے بابا بلھے شاہ، بابا فرید، حضرت سلطان باہو، میاں محمد بخش صاحب ورگی ہستیاں ٹمٹماندیاں نظر آؤندیاں نیں۔ میاں محمد بخش صاحب دا کلام پنجابی ادب وچ اک بہت اچی تھاں رکھدا ہے تے اس کلام نوں بہت سوہنے ڈھنگ نال، بڑے نویکلے تے انمولے ڈھنگ نال پڑھن والے سلطان عتیق الرحمن جی ساڈے نال موجود نیں۔ اسی سلطان صاحب تہانوں جی آیاں نوں کہنے آں، تساں ساڈے ویہڑے پیر پایا، ویلکم۔ بہت شکریہ بخاری صاحب، بہت شکریہ تہاڈی محبت تے، بڑا اچھا لگیا تساں نوں دیکھ کے، تساں نال گل بات کر کے، ماشاءاللہ۔ سلامت رہو۔ بالکل، ایہہ میاں صاحب دی دھرتی ہے اور میاں صاحب دا عاشق ہر بندہ بیٹھے ایتھے۔ جس طرح میں آں، تسی آں، ایہہ تہاڈی محبت ہے۔ میاں صاحب جی بہت بڑی ہستی نیں، روحانی پکھوں وی، علمی پکھوں وی بہت بڑی ہستی نیں۔ بالکل۔ اسی سلام پیش کرنے آں، اوہناں نوں وی سلام پیش کرنے آں تے اوہناں دے کلام نوں پڑھن والے اس عظیم انسان نوں وی سلام پیش کرنے آں۔ اسی پروگرام ول ودھدے آں جی۔ راتوں رات مشہور ہو جانا چھیتی کر کے ہوندا نہیں ہے جی۔ اک ویڈیو وائرل ہوندی ہے، تسی اپنے سنگیاں نال نعت شریف پڑھ رہے جے، کلام پڑھ رہے جے، تے کداں دا لگدا ہے کہ اکو واری تسی کتے ٹیسے تے پہنچ گئے؟ بخاری صاحب، دیکھو، ایہہ گل سنی دی سی وڈیاں کولوں کہ جسلے اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے تے چھپڑ پھاڑ کے ہوندی ہے۔ لیکن ایہہ خود تے جسلے ہویا تے محسوس ہویا کہ بالکل 1-2 سال دے وچ اس طرح وائرل ہوئیاں ویڈیوز کہ انڈیا توں لے کے امریکہ تک ہر ملک وچوں مینوں ہزاراں لوکاں کالاں کیتیاں اور ایون چائنا، ہانگ کانگ، جاپان، روس، سری لنکا، ساری دنیا دے لوک سندے نیں۔ تے میں چلو خود تے مشہوری تے حیران ہویا کہ اتنی جلدی اللہ کرم کیتا، لیکن میں وی بڑا حیران ہویا کہ ہر ملک چ میاں صاحب دے چاہنے والے۔ اوہ پوری دنیا توں کالز کر کے لوک کہندے سی کہ سلطان بھائی، میاں صاحب دا کلام اسی سننے آں تے بڑا مزہ آیا۔ تے میں کہندا کہ میاں صاحب نوں جاندے ہو؟ کہندے جی، اوہناں دے تاں اسی عاشق ہاں۔ کیا بات۔ تے اللہ دے ولی دی پوری دنیا تے اتنی مانگ ہے اور اتنی محبت ہے، اتنا اوہناں دا۔ کیا بات ہے۔ بڑی جی، میں تہاڈے انٹرویو وی دیکھے نیں، بہت زیادہ چینلز تے انٹرویو تہاڈے ہوندے نیں، میں دیکھیا ہے۔ نمرتا بڑی ہے، عاجزی بڑی ہے۔ اینے اچی تھاں تے جا کے عمومی طور تے اک رویہ دیکھیا اساں کہ لوکاں نوں نال تے بیٹھا اک بندہ ایڈا کو لگدا ہے۔ تسی کیہڑی عینک پائی ہے عشق دی جیہڑی تہانوں ساریاں نوں اینی تسی عاجزی نال ملدے جے؟ کتھوں گر آیا تہاڈے کول؟ تہاڈا خاندانی ہے یا کس طرح، اس بارے گل کرو۔ بخاری صاحب، دیکھو، بہت سارے لوک ایسے دیکھے نیں، میاں صاحب کہندے نیں، بڑے بڑے میں ڈھہندے ویکھے زوراور ستریانے، تے دانشمنداں دے نوکر ڈٹھے، بیوقوفاں دے نوکر ڈٹھے دانشمند سیانے۔ دانشمند سیانے۔ تے میاں صاحب کہندے نیں کہ اوہ واقعی ایہہ تے ہزار ایسے لوک اپنیاں اکھاں نال دیکھے نیں، لے دنیا گھمے آں کہ کل اوہ کی سن تے اک پل چ کی ہو گئے۔ تے اس وقت توں ڈر لگدے، فیر کوشش کری دی ہے کہ جتنا کسے نال ملاقات کر کے اچھا ملے۔ حالانکہ اک کلا جان ہوندی ہے تے پوری دنیا فون کرنے والی ہوندی ہے تے ملنے والی۔ کئی دفعہ طبیعت نہیں مندی تے نہیں وی ملن ہوندا، تے کئی دفعہ لوک کہہ دیندے نیں کہ غرور ہے۔ اللہ معاف کرے کہ بالکل غرور نہیں ہے، مشکل تھوڑا ہو جاندا ہے، لیکن اپنے ولوں جتنی کوشش ہوندی ہے اوہ کری دی۔ کیا بات ہے جی، بہت واقعی اس طرح اسی دیکھیا ہے، سنیا وی ہے کہ تسی واقعی بڑی نمرتا نال، بڑی عاجزی نال، ایہہ تہاڈا وڈا پن ہے جی۔ نمرتا، عاجزی صوفیاء توں ملدی ہے۔ ایہہ انسان نوں بڑیاں بلندیاں دیندی ہے۔ جنا انسان نیواں ہوندا ہے، رب اونیاں بلندیاں دے دیندا ہے۔ ایہہ ہر انسان نوں مرشد کامل دی لوڑ ہوندی ہے اپنی روحانی پیاس بجھان لئی، روحانی پندھ کرن لئی، تاں جے روحانیت دا ایہہ سفر سوکھا ہو جاوے۔ تسی کتھے جڑے جے روحانی پکھوں، کتھے بیعت جے؟ دیکھو، بخاری صاحب، میں بیعت، دیکھو، مینوں 2-3 سال ہوئے نیں پاکستان وچ ہر جگہ آن جان اور آؤٹ آف کنٹری we, لیکن میں جیہڑا دلوں مندا، اوہ پیر نصیر صاحب ہوراں نوں مندا۔ واہ، سبحان اللہ۔ جی۔ تے میں اوہناں دا ہی روحانی بیعت ہے، اوتھوں روحانی بیعت فیر میاں صاحب ہوراں دا وی۔ کیا بات ہے۔ ہاں، لیکن اوہناں توں علاوہ بظاہری میں کسے ہور دا بیعت نہیں ہاں۔ کیا بات۔ تے کیونکہ پیر صاحب تے رخصت ہو گئے، اگر اوہ ہوندے تے میں اوہناں دے ہتھ تے بیعت کردا۔ ہاں، کیا بات۔ تے ویسے میاں صاحب ہوراں دے کول ہر اک دو جمعراتاں بعد آئی دا جائی دا ہے، قبر تے فاتحہ وغیرہ۔ تے میں سمجھدا کہ باقی ماں باپ دی خدمت سب توں وڈی ضرورت ہوندی ہے۔ اپنے ماں باپ توں وڈا کوئی پیر نہیں۔ میاں صاحب کہندے، پاک محمد نے فرمایا، توں کر لے خدمت ماں دی، جس نے کعبہ تکنا ہووے، اوہ تک لے صورت ماں دی۔ بخاری صاحب، ساڈا جتنا وی کوئی بڑا پیر ہو جائے، لیکن اوہدے چہرے نوں دیکھ کے حج دا ثواب نہیں ملدا۔ لیکن ماں دا چہرہ ایسا ہے کہ جیہنوں دیکھ کے حج دا ثواب ملدا۔ کیا بات۔ تے بس میں چاہنا، پیر صاحب ہوراں دی بڑی، نصیر الدین نصیر صاحب ہوراں دا بہت، انہاں دا عاشق وی ہاں اور انہاں نوں سمجھنا اپنا رہبر۔ تے انہاں توں علاوہ ماں باپ دی خدمت کری دی ہے، کوشش جتنی ہووے۔ اسیں تے جی خود پیر صاحب دے خانوادے دے نوکر ہاں۔ میرے دادا جی حضرت پیر سید احمد حسین شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ، اوہ پیر مہر علی شاہ صاحب دے بیعت سن تے آپ دے خلیفہ مجاز وی نیں۔ تے ساڈے کول سلسلہ چشتیاں نال جڑے ہاں، خانقاہ نال متعلق ہاں۔ بڑی خوشی ہوئی ہے سلطان صاحب تہاڈے کول سن کے کہ تسیں پیراں بارے اینا پرتی، اینا زیادہ تسیں خوبصورت انہاں دے بارے خیال رکھدے ہو، بہت سوہنا۔ اچھا، اک سوال میرے ذہن چ آ رہیا سی بھئی اج اسیں دیکھنے آں، نوجوان جیہڑے نیں اوہ مطلب جیہڑیاں سوشل ایپس نیں یا ٹولز اسیں ورتنے آں، اوتھے جیہڑے نیں تے اوہ تسیں دیکھدے ہو کس طرح جڑے آ۔ تساں نے اک نواں رنگ دکھایا ہے نوجواناں نوں۔ تسیں کی سمجھدے ہو بھئی اکثریت جیہڑی ساڈی پیڑھی ہے، اوہ جیویں ایہہ ٹک ٹاک نال جڑی ہے یا مطلب ہوراں جیہڑے سوشل ایپس نال جڑیاں نیں، کی اوہ کوئی معاشرے دے وچ بڑا اچھا سوال کیتا تسیں بخاری صاحب۔ دیکھو، 2، 3، 4 ہفتے پہلے، بلکہ مہینہ پہلے، ساڈے فلسطین چ ماواں بھیناں نال جو ظلم ہو رہیا سی، اسرائیلی کر رہے سن یہودی۔ یقین کرو کہ میں چار پنج ست ویڈیوز اپلوڈ کیتی، لیکن بڑا دکھ ہویا کہ جس طرح میاں صاحب دے کلام تے لوک محبت کردے نیں، تے میں چاہندا ساں کہ میری انہاں ویڈیو نال وی محبت کیتی جائے۔ میں انہاں نوں کہیا، میں کہیا کہ لوک، ساڈے فلسطین دے وچ ماواں بھیناں نال ظلم ہو رہیا ہے تے ساری عمر ٹک ٹاک بنانے چ پئی ہے، سارے نوجوان نسل۔ تے کم از کم تھوڑا جیہا رجھاؤ ہونا چاہیدا ہے کہ نوجوان نسل نوں 2-3 ہفتے واسطے آواز اٹھانی چاہیدی سی، بینر لے کے روڈاں تے آؤ، اپنے ٹک ٹاک تے اور کجھ نہیں تے ویڈیو ہی بنا دیو، واٹس ایپ تے سٹیٹس لاؤ، لیکن بہت کم رجحان سی۔ تے میں بڑی ویڈیوز لائی، میں کہیا نوجوان نسل ٹک ٹاک توں نکلو تے تھوڑا جیہا اپنے فلسطین، اپنا جذبات دا اظہار کرو۔ تے لیکن کوئی نہیں، خاص نہیں۔ مینوں دکھ ہوندا ہے کہ واقعی ساڈی جیہڑی نسل ہے، اوہ زیادہ ٹک ٹاک دے رجحان تے بس مشہور ہونے تے، حالانکہ انسان چنگے کم والے پاسے نکلے تے مشہور آپ ہو جاندا ہے۔ تے بس میں، بڑا اچھا لگدا ہے کہ اس تے وی آ کے ٹک ٹاک تے میاں صاحب دے، میں تے ہر جگہ جتھے ہونا، بلکہ بازار شاپنگ تے وی جانا تے دکاناں والے پہلاں آکھدے نیں، "سر، میاں صاحب سناؤ تے فیر کجھ چیز دیساں۔" کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ تے جتھے میں ہونا ہے، اوتھے میاں صاحب کلام ہی ہونے۔ بس جی، ایہہ بہت بڑی گل ہے کہ لوک مشہور تاں ہو جاندے نیں، لیکن اس طرح سرکار دی مدح سرائی راہیں مشہور ہونا اصل کامیابی ہے۔ بہت اچھا۔ ایہہ میاں صاحب دا کوئی سانوں اپنا پسندیدہ کوئی سانوں کلام سناؤ، دو شعر۔ میں تساں نوں دو شعر وی سنا دینا تے میں ایتھے اک گل وی واضح کردا کہ لوک مینوں جسلے بلاندے نیں سٹیجاں تے، محفلاں تے، تے میں انہاں نوں کہنا، مینوں نعت خوان کر کے نہ بلاؤ۔ اچھا۔ مینوں میاں صاحب دے کلام کر کر کے بلاؤ، کیونکہ نعت خوان تے بخاری صاحب تسی وی آؤ تے میں وی آواں۔ بالکل۔ ہر بندہ نعت خوان۔ بے شک۔ کون ہے جیہڑا نبی دی تعریف نہیں کردا؟ کوئی ایسا مسلمان نہیں، سارے مسلمان نعت خوان ہن۔ لیکن میں انہاں نوں کہنا کہ میں پروفیشنلی نعت خوان تاں واسطے نہیں بننا چاہندا کہ کیونکہ اوہ پیسے سٹدے نیں تے اوہ ویلا تے اوہ سارا کجھ، تے فیر اک نعت خوان بن کے جاؤ تے فیر پیسے لے کے آؤ تے اوہ ضمیر تھوڑا نا تساں نوں۔ ہاں، لیکن میاں صاحب دا کلام ہے، اوہ صوفیانہ کلام ہے، چلو جائز جائز کوئی ہدیہ دے دیندا ہے۔ تے اوہ میں اس واسطے میں کہنا کہ مینوں میاں صاحب دے کلام تے ہی، شہزادے سیف الملوک تے مینوں خوشی ہوندی ہے سر۔ کیا بات، بڑی بات ہے جی، بڑی بڑی گل ہے۔ دو تن، دو شعر سنا دینا جیہڑے مینوں چنگے لگدے نیں۔ جی، ضرور۔ ہاں، کہ ٹر جانے سب رنگ رنگیلے، بس نام خدا دا رہنا۔ دم دم نال محمد بخشا، اسیں اللہ ہی اللہ کہنا۔ کہ ہائے افسوس نہ دوش کسے دے، ایہہ لکھی قلم ربانی، کہ سجناں باجھ محمد بخشا، اج زہر ہوئی زندگانی۔ تے ٹر گئے یار محبتاں والے، تے لے گئے نال ہی ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، اساں جائیے کیہڑے پاسے۔ کیا بات! سبحان اللہ جی، کیا بات ہے۔ سلطان عتیق الرحمن جی، مزہ آ گیا۔ اک روحانی تشفی ہو جاندی ہے، اک کیتھارسس ہو جاندا ہے، اندر دا انخلا ہو جاندا وے۔ میاں صاحب دے کلام وچ رب نے بس اپنے صوفیاں دے جیہڑے وی جنے صوفی نیں، ایہناں دے کلام پڑھیے تے انسان نوں اک بڑی شانتی ملدی ہے، ذہن نوں سکون ملدا ہے۔ کیا بات ہے۔ اچھا، پنجابی صوفیہ شاعری، صوفیانہ شاعری جیہڑی ہے، میاں صاحب توں علاوہ وی کسے دی پڑھدے ہو تسی، حضرت سلطان باہو دی یا وارث شاہ صاحب دا کوئی کلام؟ میں نہیں، فی الحال مینوں بہت زیادہ فرمائش وی ہے تے میں انشاءاللہ نا، ہن تے نہیں، لیکن اک دو مہینے تک میں بلھے شاہ صاحب تے ہیر وارث وی پڑھنا شروع کرساں۔ جی۔ ضرور۔ ایہہ خوبصورت آواز دے وچ بھئی وارث شاہ صاحب دا، حضرت سلطان باہو دا کلام پڑھیا جانا ضروری ہے۔ جی، ضرور۔ ایہہ بڑی اللہ نے تہانوں خوبصورت تہاڈا ووکل کارڈ جیہڑا ہے، ایہہ اللہ نے بڑا سوہنا بنایا ہے۔ کیا بات! ایہہ تہاڈی ساری تخلیق ہی میرے مالک دی باکمال ہے نا جی، لیکن تہانوں جیہڑا رب نے گلا دتا ہے، تہاڈے میں ویکھ رہیا ساں، کیونکہ میرا خیال کروڑ دے قریب ویوز سن اک ویڈیو دے۔ تے میرا مطلب نہیں، اوہ 4 کروڑ ہے، 40 ملین۔ ہاں، اچھا۔ ہاں، میں جیہڑی دیکھی ویڈیو، اوہدے وچ 1 کروڑ توں اتے سن تے میں ماشاءاللہ کہہ رہیا ساں تے کیا بات ہے، 4 کروڑ، بہت بڑی۔ جی، 10-20 ملین تے ہو جاندے نیں۔ ہو جاندے آرام نال۔ اچھا، مدینہ شریف وی حاضری ہوئی؟ نہیں، اجے تک نہیں ہوئی، لیکن انشاءاللہ بہت جلدی۔ بس کرونا دی وجہ نال تھوڑا جیہا۔ اللہ تعالیٰ دی ذات جی تہانوں مدینہ شریف لے کے جائے تے فیر تسی ساڈے نال اپنے آ کے جیہڑے روحانی تجربے نیں اوہ سانجھے کرو، ہیں جی۔ ایہہ بڑی ایہہ ہے وے۔ اچھا، اک میرے ذہن چ آ رہیا سی کہ میاں صاحب دا کلام باقاعدہ تساں کسے کولوں پڑھیا یا تسی پنجابی خود انی سوہنی پڑھ لیندے جے تے تساں سارا کلام؟ نہیں، میرے ماں جی پڑھدے ہوندے سن، لیکن اوہ کتابی طرز نال تھوڑا تھوڑا پڑھدے سن۔ تے میں سندا ساں، میں کہ شعر بڑے چنگے ہوندے نیں اس دے۔ اچھا، اچھا۔ تے فیر اوہ تھوڑا شوق پیا اوتھوں، فیر ماموں وی تھوڑے پڑھدے سن، الیاس شاکر، اوہناں نوں دیکھ کے تے فیر مینوں بڑا ذوق پڑ گیا۔ اچھا، تہاڈی اس جیہڑا ہے کہ بھئی ایہہ نعت خوانی یا ایہہ تہاڈا منقبت پڑھن دا یا صوفیانہ کلام پڑھن دے وچ تہاڈے ماموں ہوراں دا وی ہتھ ہے، ہاں؟ تہاڈا ایہہ کلام۔ جی، بالکل، ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ جی، بالکل۔ اچھا، ایہہ ہوندا ہے کہ تسی، میں اک تہاڈا ولاگ دیکھ رہیا سی، تسی محفل دی تیاری کر کے جا رہے جی، نال چار دوست نیں، ذیشان بھائی نیں یا ہور وی نال تہاڈے تن چار دوست ہوندے نیں، تے بڑا اچھا کیسا ماحول ہوندا ہے۔ اسی تاں دیکھ کے بڑے خوش ہو رہے ساں ولاگ تہاڈا کہ تسی اسلام آباد محفل تے جا رہے سی تے بڑا اچھا استقبال وی ہویا۔ کداں دا؟ دیکھو جی، ایہی خوبصورتی بہت زیادہ ہوندی ہے کہ جانے دا جیہڑا مزہ ہوندا ہے۔ جی، جی۔ اوہ میں بلکہ اپنی میری اوہ ٹیم ہے، ساحل بھائی تے اوہ تن چار جیہڑے میرے بناندے نیں ویڈیوز۔ جی، جی۔ میں کہہ رہیا سی کہ بس ہن ہر ملتان، پشاور، ٹیکسلا، ہزارہ جانے آں، ایبٹ آباد، مظفر آباد، تے ہر شہر دا اک علیحدہ ولاگ بنایا کریے، کیونکہ مزہ بڑا آندا ہے، کیونکہ لے اسی جانے آں، رستے چ گیدرنگ، انجوائے ہوندا ہے۔ بلکہ ہن تے اتنی عادت ہو گئی کہ تن چار دن اگر کسے محفل تے نہ جاؤ تے دل ہی نہیں لگدا۔ بندہ کہندا کہ چلو، اوہ کیونکہ اک محفل تے پہنچنا، اوہناں دا استقبال ہوندے، رستے چ جو مزے ہوندے نیں، گلاں باتاں، رکنا کدھرے، 100 لوک جتھے ٹلو، ملاقات کردے نیں، فوٹو چھک، ایہہ بڑا اچھا لگدا ہے۔ تے بڑا انجوائے والا سفر ہوندا ہے، بہت زیادہ۔ واہ واہ، کیا بات ہے جی۔ تے ہن اک نجی جیہا سوال ہے کھان پین دے حوالے نال کہ چاٹی دی لسی تہانوں بڑی پسند ہے؟ جی بالکل، اوہ نئے کلام وچ آئی سی۔ تہاڈے واٹس ایپ سٹیٹس تے دیکھیا تے جی بالکل۔ بہت اچھا لگا۔ ہور کھان پین چ کی تہانوں پسند ہے؟ مٹھائی کھاندے ہو شوق نال؟ میں زیادہ تر مینوں، جس طرح ہوندا ہے نا، سلاد وغیرہ دی چیز، لائٹ قسم دی۔ جی، جی۔ بوائلڈ چاول اور پوٹھی ہوندی ہے۔ جی، جی۔ اپر سیلڈ، پودینے دی چٹنی وغیرہ، مینوں اس طرح دیاں چیزاں زیادہ نائس لگدیاں نیں۔ گوشت اتنا زیادہ نہیں اچھا لگدا، جس طرح کھائی دا ہے، لیکن بہت کم۔ جی۔ بہت سوہنا جی، اج بڑا ساڈے چنگے بھاگ نیں کہ تسی ساڈے نال موجود ہو درویش ٹاکس دے وچ۔ اسی اک درویش دی گلاں سن رہے ہاں، اک درویشانہ روح رکھدے ہو تسی، اک صوفی دا کلام پڑھدے ہو تسی۔ تے ویسے میں خواہش دا اظہار کراں گا کہ تسی میرے پیر و مرشد حضور پیر مہر علی شاہ صاحب دا کلام وی کدی پڑھو تے تاکہ اسی فیر تہاڈی زبانی سن سکیے۔ جدوں تسی اگلی دفعہ کوئی اپنا پروگرام کرو نا جی، تے کسے جگہ تے ضرور پڑھنا تاکہ فیر ساڈے تک اوہ پہنچ سکے۔ تے ضرور۔ بہت خوشی ہو رہی ہے جی۔ تے کی سنیہا دینا چاہو گے ساڈے دیکھن والیاں نوں، کی پیغام دیو گے؟ تساں دا پروگرام بہت اچھے اور تہاڈے پروگرام دی جیہڑی فیس ہے، چہرہ ہے، اوہ اک واقعی درویشانہ ہے۔ اور میں، ایہہ جھوٹ نہیں ہے، کہ میں تساں نوں اگے وی کہیا کہ کافی روز لوک رابطہ کردے نیں تے میں اوائیڈ کرنا کوشش کرنا، کیونکہ مصروفیت اس طرح ہوندی اے۔ تے لیکن تہاڈا جیہڑا فیس سی، اک کلام، جو وی میں اینوں دو لنک انہاں بھیجے تے تساں دی گفتگو دیکھی تے میں کہیا بخاری صاحب اک بہت اچھے آدمی تے ضرور انہاں نال گفتگو کرساں۔ مینوں بڑا اچھا لگیا۔ تے اس وساطت نال میں ایہی دیساں لوکاں نوں میں پیغام کہ دیکھو، ایہہ اک مذہبی گل نہیں اے میاں صاحب دا کلام۔ دنیا دا ہر مذہب اس نوں قبول کردا اے کہ ٹر جانے سب رنگ رنگیلے۔ بے شک کسے ہندو کول پچھو، عیسائی کول پچھو کہ کیا نہیں جانا؟ اس توں تاں حقیقت توں انکار ہی نہیں۔ نہ کر بندیا میری میری، توں ایں خاک دی ڈھیری۔ اچھا، کسے مسلمان توں ہٹ کے وی پچھو کسے کولوں کہ ایہہ گل جھوٹی اے یا سچی اے، تے اوہنے کہنا، بھائی واقعی ایہہ خاک دی ڈھیری آ۔ تے کوٹھیاں بنگلے سب ٹر جانے جدوں لیکھاں نے اکھ پھیری۔ واہ واہ، کیا بات! تے دنیا دے چار دیہاڑے، توں کی ایتھوں لے جانا، یار بنا لے کملی والا، جے توں اوہدے جنت جانا۔ تے مسافر خانہ کوئی آوے کوئی جاوے، کیہدی جرأت۔ ایہہ ساریاں گلاں اسلام وی اس چیز دی تائید کردا اے اور دنیا دا ہر مذہب اس گل دی گواہی دیندا اے کہ ایتھوں ٹر جانا۔ تے میں کہنا کہ میاں صاحب دا کلام سنو تے بہت سارے لوگ اپنے وچ افیکٹ کرن گے، زندگی چ بہت زیادہ چینجنگ آئے گی۔ اور جسلے تنہائی چ میاں صاحب دا کلام بندہ سندا تے بہت سارے سخت دل نرم ہو جاندے۔ بہت زیادہ۔ مینوں ہزاراں لوک کہندے کہ سلطان بھائی، پہلاں ساڈی گڈی چ گانے لگدے سن صبح اٹھ کے، گھر وی میوزک، لیکن اج 2 سال ہو گئے نیں کہ ساڈے گھر گڈی چ کدے گانے نہیں لگے، میاں صاحب دا کلام لگیا جاندا اے، گھر تساں دا کلام سننے آں۔ بلکہ فیر میرے دے نال لوک جنہاں جنہاں پڑھیا اے کہ میرے اپنے گھر آلے کہندے نیں کہ سانوں اتنا نہیں سی پتا میاں صاحب دا کلام وی اس طرح وی اے۔ تے اوہ کہندے نیں ہن تے دل ہی نہیں کردا چھڈن دا، روز لگدا اے روز۔ تے بڑی اچھی چیز اے، آخرت یاد ہوندی اے، انسان دی اصل یاد ہوندی اے کہ توں ہے کی ایں۔ تے جسلے اصل نوں پہچان لیندا اے تے درویشی تے فقیری رنگ ہی ایسا اے کہ اوہ حاضر ہو جے تے حاصل ہو جے تے فیر سکون ہی سکون اے زندگی چ۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ کہ اللہ دے ولیاں دے نال جڑ جانا، انہاں دی نگاہ دے وچ آ جانا، اصل انہاں دے کیمرے وچ آ جانا، جیویں تسی حضرت میاں صاحب دے کیمرے وچ آئے جے، تے تسی، انہاں نے تہانوں چن لیا، تہانوں انہاں نے بلکہ تسی آؤ، تہانوں دعوت اے، جہلم آؤ تے تساں نوں نال لے کے کھڑی شریف انشاءاللہ۔ بہت بہت جی، بہت شکریہ، ایہہ تہاڈا پیار اے جی۔ ہمیشہ تسی سلامت رہو، چڑھدی کلا چ رہو۔ اللہ دے ولیاں دے کیمرے چ آ جانا بہت بڑی گل اے۔ انسان دے نصیب بدل جاندے نیں، انسان دی حیاتی ظاہری وی تے آؤن والی حیاتی وی بدل جاندی اے، اللہ بدل چھڈدا اے۔ اج ساڈے نال جی موجود سن درویش ٹاکس دے وچ سلطان عتیق الرحمن صاحب۔ اسی بہت شکریہ ادا کرنے آں انہاں دا، انہاں نے اپنے بڑے قیمتی وقت وچوں، بڑے رجھیویں نیں انہاں دے، انہاں نے ساڈے لئی ٹائم کڈھیا۔ امید کرنے آں کہ فیر وی سانوں ٹائم دیندے رہن گے۔ انہاں کولوں اسی میاں صاحب دا کلام سناں گے، انہاں کولوں درویشانہ گلاں سناں گے اسی انہاں کولوں۔ ڈاکٹر غضنفر بخاری نوں پنجاب پاکستان توں اجازت دیو۔ رب راکھا۔